حضرت موسیٰ علیہ السلام آپ جدو شہر مدین وچ آئے نے نا تے آپ تسی اکثر سنیا کہ فرعون آپ دا دشمن سی، فرعون تو نجات اللہ نے دیتی تے شہر مدین جا کے ڈیرا لایا، ویکھیا کہ ایک کھوہ تے بندے بڑے جمع نے تے اپنے اپنے جانوراں نو پانی پہ پلاندے نے تے آپ نے ویکھیا دو لڑکیاں دور ہو کے کھلوتیاں نے، آپ نے انہوں نے ویکھیا تے آپ ٹر گئے، آپ نے فرمایا کہ کیوں کھلوتیاں ہو؟ عرض کیتی اے مرد پانی پلا لین، اسی اپنیاں بکریاں نو پانی تاں پلانے ہاں جس طرح مرد چلے جاندے نے مرداں دے مجمع چ اسی کسدیاں نہیں، سانو شرم آوندی ہے کہ اسی مرداں دے مجمع جا کے پانی پلائیے، جدوں اے مرد چلے جان گے تے اسی بھی پانی پلا لواں گیاں، اسی اس واسطے اونیاں ساڈے والد بڈھے نے آ نہیں سکتے تے تیاں واں لیکن جانوراں نو تے پانی پلانا ہے نا۔ حضرت موسیٰ نو رحم آ گیا، آپ نال دے کھوہ تے بڑا بھاری پتھر پیا سی جڑا کئی 10 بندے میں پڑیا ہے وہ چکدے سن تے تاں وہ چکیندا سی، آپ نے اپنے مبارک ہتھاں نال پتھر نو چک کے سائڈ تے کیتا، کھوہ نو آزاد کیتا پتھر تو تے فرمایا لیاؤ اپنیاں بکریاں۔ حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بکریاں نو پانی پلایا، تیاں پانی پلا کے نا بکریاں نو تے جلدی گھر ٹر گئیاں، جس ٹائم گھر پہنچیاں نا تے شعیب علیہ السلام دیاں تیاں نے، کوئی معمولی تیاں نہیں، اللہ دے نبی شعیب علیہ السلام دیاں تیاں جنہاں نو شہر مدین والو اللہ پاک نے بھیجیا کہ جاؤ اتھے کم تولن دی عادت ہے بندیاں نو، جا کے بندیاں نو رب دے خوف تو ڈراؤ۔ حضرت شعیب علیہ السلام دیاں تیاں جس ٹائم جلدی گھر اپنیاں تے اللہ دے نبی نے پوچھیا میریو بیٹیو آج جلدی کیویں آ گئیاں ہو، آج معاملہ جلدی کیویں طے ہو گیا ہے، آج جانوراں نو پانی جلدی کیویں پیا جے؟ حضرت شعیب علیہ السلام دی ایک تھی بولی کہ ابا جان اتھے ایک بڑا نیک بندہ آیا سی، انہیں ساڈیاں جانوراں نو پانی پلایا۔ حضرت موسیٰ علیہ السلام دی حضرت شعیب علیہ السلام دے سامنے جدو گل کیتی تے آپ اللہ دے نبی سن، آپ نے فرمایا اس پرونے نو لے کے آؤ نا، پھر اسی انہوں معاوضہ دیاں گے، اسی او دی خدمت کران گے، اسی انہوں کھانا کھلاواں گے۔ اور میں پڑھیا ہے کہ جس ٹائم انہاں حضرت موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پلایا تے ایک ہفتہ ہو گیا سی حضرت موسیٰ علیہ السلام نو سفر کردیاں تے کچھ نہیں سی کھادا تے پراں درخت دے سائے چ بیٹھ کے نا تے دعا منگی یا اللہ بھوک بڑی لگی کو روٹی دا بندوبست فرماؤ۔ ادھروں حضرت شعیب علیہ السلام دی تیاں جس طرح پہنچیاں تے انہاں دیاں بیٹیاں جس طرح گل سنائی نا حضرت موسیٰ علیہ السلام دی تے اللہ دا قرآن کی کہندا ہے کہ حضرت شعیب علیہ السلام جس طرح اپنیاں بیٹیاں نو کیا جاؤ میریاں تیو جاؤ نا اس پرونے نو بلا کے لے آؤ تے قرآن دے لفظ میں پڑھے نے سورہ قصص، اللہ پاک نے فرمایا فجاتہ احداہما تمشی علی استحیاء، اللہ پاک نے اس بیٹی جڑی بلان آئی موسیٰ علیہ السلام نو، اللہ نے قرآن چو دا ذکر کر دیا، فرمایا انہاں دونوں چو ایک تھی آئی تمشی علی استحیاء، بڑی شرماندی شرموندی آئی۔ اے اللہ پاک نے قرآن وچ او دی شرم و حیا نو بیان کیتا ہے۔ اے دا مطلب ہے تیاں چ شرم و حیا ہوئے تے رب دا ذکر قرآن دے اندر کر کے لوکاں نو دسدا ہے کہ اے جیاں شرمیلیاں جڑیاں کڑیاں نے نا جنہاں دے اندر شرم و حیا ہوندی ہے، اللہ پاک نو انہاں دی شرم بڑی پسند ہے۔